السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو ویہلا منڈا نہیں، کم والا منڈا۔ تے دوستو، اسی آ گئے ہاں، دکان تے آ گئے ہاں تے ٹائم ہو گیا تقریباً کوئی 6 وج کے 40 منٹ۔ تے دوستو، اج ساڈا پروگرام ہے، اسی گئے ہوسے نا، تے بعد انشاءاللہ تہانوں وکھساں ہی کہ اک کسے خوبصورت جہی جا تے جا کے نا ناشتہ کرن دا، بازار ناشتہ کرن دا۔ تے اسی جاساں ہی تے انشاءاللہ تہانوں اپنے بازار دی جیہڑی اتوار والے دن دی چہل پہل ہے نا، او وکھساں ہی۔ تے اس توں بعد جناب پروگرام ہے ناشتے دا وی نا، کسی اچھی جہی نا پرفضا مقام تے، اتھے بہہ کے کرساں ہی۔ دکاناں تے تاں ہر کوئی کردا، لیکن اسی اک نویں جا تے ویساں ہی تے اتھے جناب بہہ کے نا تے ویڈیو بنساں ہی تے نال تہانوں سارا ماحول وکھساں ہی۔ تے اس توں بعد دوستو، ویسے ساڈی عوام وی نا کیا بات ہے کہ سارا ہفتہ جیہڑا نا، سارا مہینہ ویہلا رہنا تے اتوار والے دن چھٹی منانی۔ تے اج ایہہ پوزیشن ہے، 6 وج کے 40 منٹ ہو گئے تے اجے تک جیہڑی نا کوئی چہل پہل نہیں ہے باہر، بالکل شانت ماحول ہے۔ تے کوئی بندہ جناب اجے تک ہک بندہ صبح دا، سویرے دا، ہک بندہ صبح دا نا صرف دکان تے آیا، باقی اس توں علاوہ اجے تک کوئی رونق نہیں ہے۔ اس توں بعد گلی تے کوئی جناب بچہ نہیں، کوئی وڈا نہیں، کوئی کجھ نہیں، کوئی کاں نہیں۔ تے اس توں بعد دوستو، کل دی نا، پرسوں شامی بڑا ماحول آہی، بڑا پیارا موسم بنیا، جیویں کہ میں تہانوں کل دی ویڈیو وچ وکھایا کہ کالیاں گھٹاواں چھائیاں تے بارش تے ساڈے کول گھٹ ہی آئی، لیکن جیہڑا نا جھکھڑ جھکڑ واہ واہ آہی۔ اس توں بعد جیہڑا نا تے جھکھڑ جھکڑ واہ واہ آہی تے اس توں بعد بالکل ہنیرا ہو گئی شام توں پہلے۔ تے ساڈے کول تاں بارش گھٹ آئی تے اس سائیڈ تے نا، تھل والی سائیڈ تے، ایہہ ساڈے توں مثلاً کجھ کلومیٹر ہی نے دور تھل شروع ہو ویندا تے مظفر گڑھ روڈ تے نا تھل the area شروع ہوندا۔ تے اس پاسے اتھوں دی لے کے تے پورے تقریباً تھل تے نا چنگی طوفانی بارش آئی ہے۔ تے کل بندہ پیا دسیندا ہی، واللہ اعلم، کہ بھئی اتنا شدید جھکھڑ آہی کہ سفیدے دے جیہڑے وڈے وڈے درخت ہن نا، او جناب بالکل ہک واری تلاں آئے نا تے بس سدھے ہو گئے۔ تے ایہہ وی اللہ تعالیٰ دی بڑی کرامت ہے کہ بالکل جڑوں پٹی کے ڈھے نہیں گئے۔ خیر، کوئی ڈھٹھے وی ہوسن تے کوئی جیہڑے نا، او ایہہ پوزیشن پئے دسیندے بھئی سفیدے دے درخت جیہڑے نا، او بالکل تلے زمین نال لگے تے اس توں بعد جناب سدھے ہوئے ن تے اتنا شدید جھکھڑ آہی۔ تے ساڈے کول وی نا، مطلب، پوزیشن اسے طرح ہی بنی ہوئی ہے کہ لگ رہی کہ بڑا شدید جیہڑا نا جھکھڑ آسی تے یا جیہڑا نا چنگی بارش آسی، لیکن ساڈے کول پوزیشن نہیں بنی۔ ساڈے کول نا، مطلب، جھکھڑ وی نا قابل برداشت آیا، ماڑا ماڑا ہی آیا۔ تے اس توں بعد بارش وی ماڑی ماڑی ہی آئی تے بدل جیہڑے شدید ہن، او اس حساب دے وسے نہیں ہن۔ تے او مثلاً پرسوں شام دی جیہڑا ماحول آہی نا، او تے گیا گزر۔ تے بڑا ٹھڈا، بڑا پیارا ماحول، مری دا ماحول آہی۔ تے اس توں بعد دوبارہ جیہڑا نا، کل سویر دا جیہڑا نا موسم جیہڑا نا، او سانوں دسیا کہ بھئی تسی مری وچ نو ودے، تسی نا اتھے اپنے شہر وچ ہی ہو، جوہر آباد وچ ہی ہو۔ تے کل سویر دے جناب جیہڑا نا چنگی شدید گرمی حبس بنی ہوئی، کل سارا دن وی حبس ہی رہی ہے، راتی وی بڑی حبس ہے تے ہن وی نا اسے طرح ہی پوزیشن ہے۔ تے ہن ایہہ ہے کہ ماڑی ماڑی نا ہوا گھلی ہوئی، باقی تیز ہوا کوئی نہیں۔ تے باہر میں نکلیا کوئی نہ، ویکھیا کوئی نہیں کہ ماحول، کیوں جے باہر نا دروازے کول دھپ آ گئی، اس واسطے میں باہر نہ نکلیا۔ تے میں اس واسطے نا اندر ہی بہہ گیا، پکھا وی چلا لیا صبح صبح ہی، کیوں جے نا واہ واہ گرمی لگدی پئی ہے۔ ہن میں نہا کے آیا تے نہان دے وچ نا، مطلب، جسم جیہڑا نا جے تھوڑا تھوڑا گلا ہی تے پسینہ محسوس ہو رہی۔ میں آکھیا جیہڑا نا کپڑے خراب ہون، اس واسطے ٹائم نال ہی میں پکھا چلا لیا۔ تے باقی دوستو، وت ٹائم ہو گیا 6 وج کے 40 منٹ۔ اسماعیل نوں اج ہے چھٹی، تے اسامہ، میں تے اسماعیل وینا۔ تے باقی اسماعیل جیہڑا نا اٹھدا وی آرام نال ہی ہے، ایہہ نہ ہووے اسماعیل کھچکاوے۔ آپ تے او فاقہ کشیاں دے شوقین ہے، تے انج نہ ہووے نا کہ سانوں وی کھچکاوے کہ بھئی آکھیا اس راتی ویساں ہی ناشتہ کرن، تے اسی انتظار کریندے رہیے۔ تے اسماعیل اٹھے ہو سکدا 9 وجے، 10 وجے، تے او آکھے، "نہیں یار، ہن رہن دیو۔" تے بس جیہڑے نا، اساں نہ اگاں جوگا رہنا، نہ پچھے جوگا رہنا، کیوں جی ساڈی تے اک روٹین ہے کہ صبح ناشتہ کریندا تے ٹائم نال کریندا۔ تے میری تے کوشش ہوندی کہ بھئی صبح صبح ہی ناشتہ ہو وینا چاہیدا، لیکن کم کار لگی ہوندی تے بس اس دی وجہ توں تھوڑا جیہا لیٹ ہو ویندا۔ تے باقی جیہڑا نا اسامہ جیہڑا نا اس دی وی ایہہ روٹین ہے، لیکن اسماعیل دی نا کوئی روٹین نہیں۔ اسماعیل فاقہ کشیاں دا شوقین ہے، اکثر اس دن صبح ناشتہ جیہڑا نا او تو کردا ہی کوئی نہیں، تے کدی کدی وت جے کوئی کر لوے تے کر لوے۔ تے باقی ایہہ نہ ہووے نا، ہک دیہاڑے انج ہویا بھئی، اسماعیل تے میں گئے اس سرگودھے، تے مطلب ٹائم ہو گیا دوپہر دے کھانے دا، تے اتھے اسی پہنچے، جس بندے کول گئے سے نا اسی کم، اس بندے سانوں بڑا آکھیا بھئی اپنا نا آؤ میں تہانوں کھانا کھوینا۔ تے اس اتھے آکھیا نہیں۔ وت اوتھوں جناب اسی نکلے آں تے اوتھوں اسی گئے آں لک موڑ۔ لک موڑ میں ایہنوں آکھیا بھئی چل ایتھوں نا کوئی روٹی روٹی کھا لینے آں۔ اس آکھیا نہیں، جاوریاں ونج کے کھاسائیں۔ اوتھوں جناب اسی گئے آں جاوریاں، تے جاوریاں اس نوں میں آکھیا کھا لئیے۔ اس آکھیا نہیں، چل پہلے تھوڑے گراں ویندے آں تے اوتھوں ہو کے واپسی تے جاوریاں کھاسائیں۔ میں آکھیا چلو ٹھیک۔ او واپسی تے جناب اسی جاوریاں آئے آں، اوتھوں وی روٹی کوئی نہ کھادی۔ وت اس آکھیا جی شاہ پور کھاسائیں، شاہ پور صدر وچ وی کوئی نہ کھادی۔ وت اس آکھیا جی شاہ پور شہر وچ کھاسائیں، اوتھوں وی کوئی نہ کھادی۔ او مطلب کریندے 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 شاہ پور شہر توں اسی خوشاب آ گئے سے، خوشاب توں اسی جوہر آباد آ گئے سے۔ جوہر آباد جناب اوتھوں نا مین روڈ توں نا گھر آلے پاسے مڑ آیا۔ اس آکھیا چھوڑ ہن پر، ہن کے روٹی کھانی ہے۔ تے ہن روٹی the time ہی لگ گیا تے وت کھاویں۔ تے او میری تاں عادت ہے مطلب ٹائم تے روٹی کھان دی، اس واسطے میں تے بھکھ جیہڑی نا لگی ہے بڑی شدید، تے میں بڑا اوکھا ہویا۔ لیکن ایہہ جیہڑا نا ایہہ مطلب فاقے دا عادی ہے، تے اس نوں اج جیہڑا نا کوئی پرواہ نہیں ہوئی، بالکل سکون نال ودا رہیا رات تائیں، راتی ونج اس روٹی کھادی۔ تے ٹھیک ہے دوستو، ہن اتھے جیہڑا نا بریک کریندے آں، تے اس توں بعد جیہڑا نا جس ٹائم اسی بہندے آں نا، تے اپنے شہر دی چہل پہل تہانوں وکھسائیں، تے اس توں بعد جناب بڑی کسی اچھی جئی نا پرفضا جا تے اتھے ونج کے اسی نا انشاءاللہ ناشتہ کرسائیں، تے او وی تہانوں وکھسائیں۔ تے ٹھیک ہے، ملدے آں بعد بریک توں بعد۔ السلام علیکم۔ اچھا دوستو، تے گل او بنی جس دا ڈر آہی بھئی اسماعیل دے لارے تے بھکھے مارے۔ تے میں جناب سویرے ناشتہ کونی کیتا، جیویں کہ تہانوں دسیا کہ، تے میں انتظار کریندا رہیا، پروگرام آہی راتی بالکل فائنل پروگرام ڈن ہو گیا، تے صبح وینا جی ناشتہ کرن۔ تے میں اسے آس تے رہیا، میں جناب ناشتہ کیتا کونی۔ تے کریندے کریندے میں انتظار کریندا رہیا بھئی ہنے آندے نے، ہنے آندے نے، تے بعد ویندے آں ناشتہ نوشتہ کر آندے آں۔ تے نالے تہانوں جیہڑا آکھے کوئی خوبصورت جئی جا جیہڑی نا اتھے بہہ کے ناشتہ کرسائیں، تے نالے تہانوں جیہڑا نا خوبصورت جیہا ماحول وکھسائیں۔ لیکن گل انج بنی بھئی میں انتظار کریندا رہیا، ٹائم ہو گیا 9:30، 9:30 وجے میں کیتی کال اسامے نوں۔ میں آکھیا ہاں بھئی اسامہ، کے پروگرام ہے؟ ناشتہ کر لئی؟ میں آکھیا میں تے کر لیا۔ میں آکھیا واہ بھائی واہ، تہاڈے لارے تے بھکھے مارے۔ تے وت اسماعیل جانے، وت اس دسی کوئی نہیں۔ میں آکھیا میں تہاڈا انتظار کریندا رہیا، راتی جی گل پکی ہو گئی تے صبح وینا۔ تے وت میں تاں اسے آس تے رہیا، اسے انتظار وچ رہیا۔ تے ویکھ ویکھ کے تے ہن توں چنگا رہیا۔ تے جانے میں تہاڈا انتظار کریندا رہیا۔ خیر، جانے اسماعیل کول پچھ لو وت۔ تے میں اسماعیل نوں کال کرن توں پہلے وت مینوں خیال آیا، میں اسامے نوں آکھیا، میں آکھیا انج کریں نا، 11 بجے لگے ویسائیں تے تیرا چلو دوپہر دا کھانا ہووے سی، ساڈا ناشتہ ہووے سی۔ اسماعیل کول پچھیا تے جانے میں تے دفتر آں تے میں تے کم تے لگا وینا۔ میں آکھیا واہ، توں چنگا رہیا بھائی، راتی جی گل پکی ہوئی ہے بھئی صبح وینا ناشتہ کرن تے وت توں کم از کم سانوں دس تے سہی نا، میں سویرے تے بھکھا بیٹھا ہاں۔ تے او ہو جان میں تے یاد ہی نہیں رہیا۔ تے او گل بنی بھئی او تاں آپ فاقیاں دا عادی ہئی تے نال اس جناب سانوں جی بھکھا ماریا۔ تے اسامے وی خیر کھا لئی، میں وی، میں بھکھا رہ گیا۔ تے ہن ٹائم ہو گیا تقریباً کوئی 12 ہون آلے۔ ویسے ہک گل ہے، گرمی دا موسم ہے نا، تے سویرے توے دی بندہ روٹی کھاوے نا تے او کدے وی خراب ہی ہے۔ تے اج نا نہیں کھادی نا تے سکون وچ بیٹھا۔ تے ہن جناب جیہڑا نا تقریباً کوئی 12 ہون آلے نے، گیس میرے خیال شاید آ گئی ہونی۔ تے اماں ہوندی تے اماں نوں آہدے جناب روٹی پکا دیو، روٹی پکا کے بعد او جیہڑا نا کھاندے آں۔ تے اے صورت حال ہے۔ باقی ہک واری وت اسی محروم رہ گئے آں، تہانوں دوجی تریجی واری دا آکھیا۔ تے نالے اتوار دا ماحول وکھاؤنا ہی تہانوں، اتوار نوں نا مطلب دکاناں باقی تے لیٹ کھلدیاں تے اے جیہڑے ناشتے آلے پوائنٹ ہن، انہاں تے واہ واہ چہل پہل ہوندی، چنگی بھلی چہل پہل ہوندی۔ تے او تہانوں وکھاؤنا، لیکن اسی جیہڑا نا نہ ونج سکے۔ تے وت اگلے اتوار نوں کوشش کرساں جے گئے ہوسے تے تہانوں انشاءاللہ ضرور وکھساں۔ تے گرمی باقی جیہڑی نا او صحیح گل دسی پئی۔ 12 ہو گئے نے تے اجے تائیں جیہڑا نا کوئی بدل شدل، اک واری تھوڑے جیہے ماڑے جیہے آئے نے بدل تے او وی لہہ گئے جناب۔ تے باقی اس توں بعد نا کوئی صحیح بدل شدل یا جیہڑا نا ہوا والا پروگرام کوئی نہیں، صحیح ٹکا کے حبس ہے۔ تے ساون جیہڑا نا او تقریباً میرے خیال شروع ہو گیا۔ تے اللہ تعالیٰ خیر دیاں بارشاں دیوے، جیویں دی لاہور بارش ہوئی ہے نا، تے اللہ تعالیٰ ایہو جیاں توں بچاوے، اللہ تعالیٰ خیر دی دیوے، رحمت دی دیوے، زحمت دی نہ دیوے۔ تے ٹھیک ہے دوستو، ویڈیو اتھے ختم کرنے آں۔ تے ناشتہ نوشتہ تے نالے دوپہراں دے کھانا وانا اکٹھا، دو چیزاں رلا کے نا تے او کھانے آں۔ تے ملدے آں وت انشاءاللہ نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔